تے ابو بکر صدیق مسجد نبوی دے اندر نے نام ایک بندہ دوڑدا دوڑدا آیا آ کے کہندا اے نا ابو بکر اے نا ابو بکر حضرت ابو بکر صدیق کتھے نے ابو بکر فرماندے نے کی گل ہے کہندا ہے ابو بکر حالات تے کنٹرول کر لینا میں ویکھیا آئی بلال کملا ہو کے جنگلاں دی طرف نسیا جا رہا ہے نا حضرت ابو بکر صدیق بڑھے جسم دے نال حضرت بلال دے پیچھے دوڑ جاندے نے نام پیچھے دوڑ پیندے نے اج کر کے جناب بلال نو جفا پا لیندے نے کہندے نے بلال سانو چھڈ کے نہ جائیں نبی جی دیا بانگیا سانو چھڈ کے نہ جائیں جناب بلال کی کہندے نے غور کریں دوستا جنہاں دے تر جان پتہ انہاں نو ہے بلال کہندے نے او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے کہندا بلال راتاں کالیاں آئیاں نے چھڈ گیا ساتھ سونا پیاں جدائیاں نے جنہاں دی خاطر میں ماراں سی کھائیاں نے اج وہ چن دسدا نہیں اور جدوں دا دفن کیتا احمد پیارے نو ہو گیا دیس سنجام مینوں بیچارے نو ترس دیاں اکھاں لوکو اس نظارے نو پر وہ چن دسدا نہیں حضرت بلال نو لوگ کہندے نے بلال یار اذان تے کہہ دینا حضرت بلال نے اذان کیا نہیں چھڑ دیتی بلال آندے نے لوگوں میں کیویں اذان کواں اگے میں اشہد ان محمد رسول اللہ اے کہندا سی میریاں نظراں میرے نبی تے پہ جاندیاں سن ہن میرا محمد نہیں دسدا ہن میں اذان کیویں کواں گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا فانی تو گئے صحابہ پریشان حضرت عائشہ صدیقہ پریشان سیدہ فاطمہ الزہرا پریشان حضرت حسن تے حسین پریشان میرا علی پریشان صدیق پریشان فاروق پریشان عثمان پریشان اور سن لوگ مشکات چ لکھے ہیں باب وفات النبی جلد نمبر 2 حضرت انس فرماتے ہیں لوگوں مدینے دی تاریخ سے 2 دن آئے نے ایک دن خوشی دا ایک دن غمی دا ایک دن غمی دا ایک دن خوشی دا دن کیڑے سن لے دھیان نال جناب انس فرماتے ہیں خوشی اس دن ہوئی جس دن نبی مدینے گئے مدینے والیاں نو چاہ چڑے ہوئے نے مدینے والیاں نو خوشیاں نے چاواں چ میوندے نہیں نکیاں نکیاں معصوم بچیاں میرے نبی دی آمد تے نالے دف وجاندیاں نے ٹولکی نماز دف جڑی ایک طرفوں بول دی سی نالے کہندیاں سی طلع البدر علینا من ثنیۃ الوداع واجب الشکر علینا ما دا للہ دائی یہ دا مانا کسی صاحب دل نے آج کی تک اے نکیاں نکیاں معصوم بچیاں کہندیاں نے اوے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوں وار دیاں اے نہیں آکھیا میرے ٹول سپاہیا تینو رب دیاں رکھاں کونی قاری صاحب اینج نہیں کیا بلکہ نبی دی تعریف کر رہی ہیں ساڑھے کئی سیاستدان نہ کمرے وہ آندے نے 65 دی جنگ جتی سی تے ملکہ نور جہان نے جتی سی میں کہا انہیں کیویں جت لی آخر انہیں گانا گایا میرے ٹول سپاہیاں تینو رب دیاں رکھاں فوجیاں نو جوش آ گیا انہاں حملہ کر دیتا تے جنگ جت لی میں کہا ان ساریاں کنجریاں وال کے کلوہ کشمیر چ مجاہد جو شہید پہ ہوندے ہوتے جنگ جتن جاگ اللہ اکبر اللہ اے نکیاں نکیاں معصوم بچیاں نبی پاک دی تعریف کی کہہ رہی ہیں
اے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوار دیاں اللہ رحمت میم برسائے نیم نبی پاک مدینے آئے نیم سکے بوٹے پھر ہرے آئے نیم بوندہ برسیاں عجب بہار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوار دیاں تالا البدر دا مانا اوے آج چان خوشی دا چڑھیا نیم نبی قدم مدینے دھریا نیم آج شہر مدینہ ٹھریا نیم واورون کان شہر بازار دیاں اوہ مائی آمنہ دا دل جانی نیم جبریل جدا دربانی نیم اسی گولیاں اس سرکار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں اے خوشی دا دینے اے میں سمجھنا ویرا صحابہ نو چاہ چڑے ہوئے نے غمی دا دن کیڑا ہے حضرت انس فرمان دے نے 12 ربیع الاول دا غمی دا دن جس دن کائنات دے سردار نبی دنیا فانی نو چھوڑ کے اللہ کو لے چلے گئے جناب انس فرمان دے نے اے غمی دا دن اللہ اکبر اللہ اور صرف جڑے غم سی نا صرف صحابانو نہیں مولانا گرجاکی لکھ دینے کہندے نے نبی دی ڈاچی نام ازباس دام دی نبی تو پچھے نہ کچھ پیندی نہ کھام دی گلیاں دے بچ ایویں پھرے اڑام دی میرا اسوار دسے نائی پکھی ترہائی قدیم مسجد والے عام دی نبی نہ دسے موڑ کاروال جام دی ویخ اسمان والے نیر وہام دی چھوڑ گئی دنیا فانی تائیم وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا ماتا او قتل انقلبتم علی آقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین اللہ نے اپنے محبوب نو فرمایا سونیا آپ اعلان کر دیو متا لوکاں نو شک رہ جان کادا شک آ سن لو قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین ایک دنیا دار جا بندہ گزرے ہے اللہ کرے اللہ انہوں معاف ہی کر دے تے گل بڑی پیاری کہہ گیا میں وہ گل کہہ گیا اپنی بات مکانا کیونکہ 4 بج گئے اللہ اکبر اللہ پتہ کی کہندا آندا ہے بس کر عالماں نہ لمبی چھیڑ کہانی اے تو ٹر گئے نبی محمد ورگے تے من تقدیر ربانی دوستوں سارے دنیا تو جانا ہے دعا کرو اللہ نیک موت نصیب فرمائے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین